لسترين دے پین الحسنین فتح پورا لے مولا انا کو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے پیر فخر عباس شاہ کو مولا حیاتی علا ماتمی ازادار بیٹا عطا فرماوے اور توڑے سامنے مختصر ٹائم اچ ذاکر اہل بیت بھائی ریاض حسین کمی انا دے بعد ساجد عباس ملنگ بلندتر صلوات التماس دعا بسم الله الرحمن الرحيم يا رب الحسين عليه الصلاة والسلام بحق الحسين عليه الصلاة والسلام اشف صدر الحسين بظهور الحجة القائم كريم الله امام حسين عليه الصلاة والسلام دے ادادار ماتمیاں دی زندگی تراث فرما بھائی دے رزق اچ عزت اچ آبرو اچ اضافہ فرما اس خاندان دے جتنے بزرگ احباب دنیا تو چلے گئے ہیں کروٹ کروٹ جنت الفردوس نصیب فرما بالخصوص باب ہونے دے مولا درجات بلند فرما امام حسین دے ازادار ذاکرین بابا سید سبتین حسین شاہ صاحب دے مولا درجات بلند فرما قبر تے رحمت دا نزول فرما کروٹ کروٹ جنت الفردوس نصیب فرما آخری دعا حادی برحق مہدی دوران بقیت اللہ وارث کائنات دجل ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد تمام دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھ ایسی صلوات تلاوت فرماؤ میرے مولا رضا بادشاہ دا پاک حرم مشہد یاد آوے بلند آواز ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبي ذات صلوات زينة المسجد والمهراب والمنبر فاتح العهد والبدر والهنين وبير العلم والخيبر أسد العل غالب غالب على كل غالب علي أمير المؤمنين نارا حيدري وعلى حسين المصائب دي مجلس تبرك حاضري وعلى حسين المظلوم المقتول من لهدا ڈٹھے بو سونا میں لہدا ڈٹھے بو سونا آہا ساگی شکل نبی دا بو حوصلے نال زمین تے آئے گھنا سرا پھل برچی
میں بسم اللہ کراں مولا تو حفاظت فرماوے مظلوم دے ادا دار جو ہوئے دا محرم 61 ہجری کربلا دا سہرا صبح دا ویلا جیرا حال پیا دے دے عام ہستی نہیں خضر نبی اے شبیر دے سامنے دودانو ہوک بیٹھے قدم بیٹھے چوم دے ادا بیٹھے میں لہدا دٹھے بہو سونا ساگی شکال نبی دعابوں حسل نال زمین تے آئے گھنا سرا پھل برشی دعا سیدد جے کتوں بیٹھا رونے اوندا پیو ہاں میں گم تھی گئی منور اکھیں دا مجبوری دسیے حسین سیدہ دے میں کلاش تے گھن جول میں بینی کو پتر ملاون جی اچھا میں بسم اللہ کراں تو دے تاتا اے میری سین دی ماتمی ادا داروں غریب رو رو کے آد شبیر میں لہدا دٹھے بہو سونا سید دے کے دٹھے رو رو کے آدن میں لہدا دٹھے بہو سونا ساگی شکل نبی دا بہو حوصلے نال زمین تے آئے گھن آسرا پھل برچی میں بسم اللہ کراں بھائی جان ایویں حق بن دے حسین دے ادا داراں دا ان کر لاو جویں کربلا دے بیابان جنگل وچ سینی کر لائیں میں کدا نہیں پڑھا جو مظلوم نہیں پہچانا اے نہیں پڑھا جو اس بھی نہیں پہچانا نہیں آمنا لئی اکبر دلاش تے معصوم اے دیکھنا لئی خضر نبی او بھی معصوم ہے حسین دے قدمے چ بہ کے رو رو کے بیٹھا دے میں تلہدا دٹھے بہو سونا ساگی شکال نبی دا بہو حوصلے نال زمین تے آئے گھن آسرا پھل برچی دا سیدہ دے جے کون تو وزاروں نے اوندا پیو ہاں میں گما تھی گئی منو راکھی دا میں کلاش تے گھن جل میں بسم اللہ کراں میں کلاش تے گھن جول میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں حسین دے مکانی ادا دار آگین میں ولا چپڑا خضر نبی ہے کربلا دا سہرا ہے شبیر دے سامنے ان بیٹھے جویں نمازی تشہد وچ باندھ ہے مظلوم دے قدم چوم کے رو رو کے بیٹھا دے میں تلہدا دٹھے بہو سونا ساگی شکال نبی دا بہو حوصلے نال زمین تے آئے گھن آسرا پھل برچی دا سیدہ دے جے کتوں وداروں نے اوندا پیو ہاں گومتی گئی منو راکھی دا میں کلاش تے گھن جول مظلوم امام حسین دے ادا داراں غریب کربلا دے ماتم داراں حسین اکبر کو ملن بڑا اوکھا ہے
کہیں ویلے سجے جان پوندا مظلوم کہیں ویلے کھبے جان پوندا کہیں ویلے بہیں ودھا کے آدا جواب دے میں کو نظر کچھ نہیں آندا ایو منظر میری سین دروازے تیری تے شبیر نال نہیں بولی اون ہستی نال مخدومہ بولین جے کو 18 سال برکینج پالیس رونی تے رو رو کے بی بی آدی اکبر بھاویں آؤ کھالت اون بول اکبر پیو رول گی آئی ویچا سارا دے ودا جان جان پوند صدقے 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 میں بسم اللہ کراں حاکیم بندے سے آزاد میں بسم اللہ کراں مولا تواری مکان قبول فرماوے آ سی آزاد خدا گواہ ماتمی آزاد رہوں حسین نال مخدومہ نہیں علایا اکبر نال بولیے بی بی رو رو کے آدی اکبر بھاویں آؤ کھالت تامی بول اکبر پیو رول گی آئی ویچا سارا دے ودا جھان جھان پوند صدقے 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 میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مولا تواری عبادت قبول فرماوے ماں جو ہائی 18 سال اکبر بادشاہ کبر کینج پالیس آج حسین دی مجبوری دیکھ کے اکبر نال الوائی بی بی ادی بھاویں او کھالت تامی بول اکبر پیو رول گی آئی ویچا سارا دے ودا جان جان پوند آئے تیبیاں ویچ انہیں سہات ویچ خات سیدہ آخری جملہ ممبر بھائیاں دے حوالے اوکھیں یا بھامیں سوکھیں پہنچا ہے غریب میرے جملے نہیں جائے عظیم ہستی دی مدار سادے سامنے خدا غری کے رحمت فرماوے بابا سید صابر حسین شاہ دی زبانی ہے میں آپ جملے سنیں فرمینے پائے انجل حسین اکبر کو لا بیٹھے جگر دے وچ درد بھول گئے بابے جو دیکھیا دے بابا جھڑا مایا داڑی تے دھوڑ کیوں ہے سیدہ دے تو ایک دفعہ جھڑے میں لاز لاز جھڑ پونا 120 دفعہ جھنیا اٹھیا سیدہ دے میرے نال جول بابا کی دے بھیری نال وعدہ کر آیا ایمیں پڑھ دے ہونے ان چاہیے آدھائے آپ اکبر دا موہ جم کربلا دیرے شبیر دے سونے بچڑے دے قدمان دا بوسا دی گھن دیئے ایو جائی مجبوری حسین دی بڑیئے حجت خدا مٹی تے بے کے آمام لاکے بھیڑی کو ساج کے بیٹھا دے جائے مل رہے میں دے آئے اکبر کو آؤ جلدی دے رہ نلا وہ ہون نہیں بچ دے